قرآن کہہ رہا ہے شداء علی الکفار رحماء بینہم، وہ کافروں پہ سخت تھے مگر آپس میں بڑے رحم والے تھے۔ لیکن آج اگر آپ دیکھیں مشرق سے لے کے مغرب تک مسلمان ذلیل ہو رہا ہے۔ مصر بھی ایک جناب اعلیٰ فوجی جنرل کے تحت چلنے والا وہ بھی موجود ہو، اس کی سرحدیں بھی لگ رہی ہو ساتھ، پھر بھی فلسطین کا بچہ مر رہا ہو بھوک سے پیاس سے، رفح کا بارڈر پھر بھی بند ہو اور خان یونس میں بمباری ہو رہی ہو، پھر بھی غزہ کی جناب اعلیٰ پٹی بھوک سے بلکتے بچوں کی چیخوں کے ساتھ گونج رہی ہو۔ وجہ کیا ہے؟ قطر کا جناب اعلیٰ دولت مند بلینر ملینر مسلمان بھی تماشا دیکھ رہا ہو، دبئی کا جناب اعلیٰ شیخ اور اس کی جناب اعلیٰ تمام ریاستیں بھی تماشا دیکھ رہی ہو، سعودیہ کے جناب اعلیٰ خادمین حرمین شریفین کہلانے والے دین اور مذہب کے ٹھیکیدار وہ بھی تماشا دیکھ رہے ہوں، اور پاکستان کے حکمران صدر وزیر اعظم سے لے کے آرمی چیف صاحب حافظ قرآن ہونے کا دعویٰ کرنے والے سید ہونے کا دعویٰ کرنے والے وہ بھی تماشا دیکھ رہے ہوں، پھر بھی مسلمان بچے بلک رہے ہوں، کوئی ان کو روٹی پانی دینے کے لیے تیار نہ ہو۔ وجہ کیا ہے؟ یہ عادت چھوٹ گئی ہے شداء علی الکفار رحماء بینہم، کافروں پہ سختی اور مسلمانوں پہ نرمی والی یہ عادت مسلمانوں کے اندر سے نکل گئی ہے، اس لیے مسلمان رسوا ہو گیا۔ آج اگر مسلمان دوبارہ عزت پانا چاہتا ہے تو اقبال کے بقول اسی رستے پہ آنا پڑے گا۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور تم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ تمہارے اندر قرآن کے اس اسلوب کو سمجھنے کا ڈھنگ ہی نہیں ہے کہ جب تک تم آپس میں محبت سے نہیں رہو گے اور تمہاری سختیاں کفار کے لیے نہیں ہوگی جن کے بارے میں اللہ نے اپنے نبی کو فرمایا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم، اے نبی کافروں سے جہاد کیجئے اور منافقوں پہ اور ان پہ خوب سختی کیجئے۔ جب تک آپ اس رستے پہ نہیں آئیں گے آپ کو کبھی بھی جناب اعلیٰ عروج اور عزتیں نہیں میسر آئیں گی، اور جب تک آپ صحابہ اور اہل بیت کے درمیان جناب اعلیٰ یہ مشاجرات اور بیت کے درمیان میں قاضی بن کے فیصلے کرنے والی عادت سے باہر نہیں نکلیں گے کہ آپ کہیں میں قاضی بن جاتا ہوں، ایک طرف نبی کی آل کھڑی کرتا ہوں، ایک طرف نبی کے اصحاب کھڑے کرتا ہوں، پھر میں فیصلہ کرتا ہوں کہ ان دونوں میں جناب اعلیٰ کون جناب بجانب حق ہے، کون افضل ہے، کون بلند ہے، کون بالا ہے۔ جب تک جناب اعلیٰ آپ یہ عادتیں نہیں چھوڑیں گے اس وقت تک کبھی بھی آپ کو عزت میسر نہیں آ سکتی۔ ہمارے بابا جی فرمایا کرتے تھے صحابہ اور اہل بیت جائے تحقیق نہیں جائے ادب ہے، جہاں پہ جناب اعلیٰ آپ کی زبان کھولنے کی گنجائش نہیں، سر جھکانے والی جگہ ہے اور یہ کہنے والی جگہ ہے کہ میں نوکر آل صحاب دہاں کرا ذکر دہانا گلی گلی میں، نوکر آل صحاب دہاں کرا۔ اور بندے ویکھو تے اپنی آواز بھی سنو تے میری بھی سنو، میں نوکر آل صحاب دہاں کرا ذکر دہاں دا گلی گلی، اے نور نے دونوں اکھیاں دے، اے نور نے دونوں اکھیاں دے، میں ہاں سنوا دا گلی گلی، میں نوکر آل صحاب دہاں کرا ذکر دہاں دا گلی گلی۔ کہاں سے لے آتے ہو یہ روایتیں کہ جناب اعلیٰ
माज़अल्लाह हजरत उमर ने आके दरवाजा गिरा दिया, ये कर दिया, वो कर दिया, आग लगा दी। कहां से ले आते हो ये बातें और इस पे जनाब नजरिया रख लेते हो? क्या भूल गए हो कि जिस वक्त हजरत उमर पाक के जमाने के अंदर असहाबे बदर का वजीफा लिखा जाने लगा कि सबसे ज्यादा जनाब वजीफा असहाबे बदर का होगा, तो असहाबे बदर के वजीफे के बराबर हजरत इमाम हसन और हुसैन का वजीफा हजरत उमर ने मुकर्रर किया। आपके बेटे ने शिकायत की, हजरत जी जब मैं मैदान जंग में लड़ता था, हजरत हसनैन करीमैन दोनों भाई मदीने की गलियों में खेलते थे, आज जब वजीफा मुकर्रर करने की बारी आई है तो आज आपने इनको मुझसे बढ़ा दिया। मैं ये तो नहीं कह रहा कि इनका वजीफा कम करें, लेकिन मेरा ये इनके बराबर कर दे। पता है हजरत उमर ने क्या फरमाया? फरमाया खबरदार हसनैन की बराबरी ना करना, हसन और हुसैन के मुकाबले की बात ना करना। हल्ला का अपन का अभी है माँ, क्या तेरा बाप इसके बाप के जैसा? व उम्मन का उम्मे है माँ, क्या तुम्हारी माँ इनके माँ के जैसी? व जद्दन का जद्दे है माँ, क्या तुम्हारा दादा इनके दादे के जैसा? या तुम्हारा नाना इनके नाने के जैसा? तुम्हारा दादा इनके दादे के जैसा? जद्दन का जद्दे है माँ, ये जुमले बोल के कि इनका नाना, क्या जनाब आला तुम्हारा नाना और इनका नाना एक बराबर, तुम्हारा बाप और इनका बाप एक बराबर, तुम्हारी वालिदा और इनकी वालिदा एक बराबर। ये कौन कह रहा है? हजरत उमर कह रहे। जिस उमर ने अपने दौरे हुकूमत और दौरे खिलाफत के अंदर अपने बेटे को कहा कि हसनैन का मुकाबला तू नहीं कर सकता, तो कोई कैसे मुमकिन है कि वो इस तरह का मामला उनसे सादर हो? बस हम इतनी बात कह रहे हैं, ऐसी तमाम रिवायतों को नजरअंदाज किया जा सकता है, उनकी तावील की जा सकती है, लेकिन जनाब आला जिनको मेरे आका ने आज भी अपने पहलू में लिटाया, जिन पे आपके और मेरे नबी ने एतमाद किया और जिनसे प्यार हसनैन करीमैन ने इतना किया कि अपने बच्चों का नाम भी उमर रखा, अपने बेटे का नाम हसनैन करीमैन उमर रखे हैं, तो आज हुसैनी कहलाने वाला हजरत उमर के नाम से नफरत करे। आप मुझे बताएं इससे बड़ी क्या ज्यादती हो सकती? इससे बड़ा क्या जुल्म हो सकता? हम कहते हैं खुदारा कभी आपको मोहब्बत अहले बैत समझनी हो तो दरे सहाबा है। कह रहे ने पंजाबी गल करो, ऊंची बोलो। कदी मोहब्बत अहले बैत सीखनी होवे तो दरे सहाबा, ते मोहब्बत सहाबा इज्जत सहाबा सीखनी होवे तो दरे अहले बैत। 18 ज़ुल्हिज्जा नूं असीं गली गली कूचे कूचे असीं पोस्टर भी देखे, सोशल मीडिया ते पोस्टां भी देखियां कि मन कुन तो मौला हो फाज आलिया, कि जिंदा जिंदा मैं मौला होंदा अली मौला। जदों मेरे आका ने फरमाया, ये क्यों बोल जांदे ने सारे, शिया सुन्नी सारियां दी तकरीबन किताबां लिखिया है कि जिस वक्त मेरे नबी ने इरशाद फरमाया क्या मेरे सहाबा, क्या मैं तुहाडियां जानां तो ज्यादा अजीज नहीं, तुहाडियां जानां तो ज्यादा तुहाडा हकदार नहीं? मैंने कहा जी बिल्कुल। फरमा फिर सुन लो, मन कुन तो मौला हो फाज आलियन, मौला जी दा मैं मौला हूं, अली मौला। सब तो पहले हजरत फारूक आजम पाक ने हजरत मौला अली पाक दा हाथ पकड़ के इंज कीता, फरमाया अली गवाह रहना, मैं सब तो पहले तुहानू अपना मौला मन्निया। कुछ बोलो ओ भाई, साढ़े तक रिवायतां सहाबा ने पहुंचाइयां, हुण कोई उन्होंने कट देवे विचों तो फिर साढ़े तक अहले बैत दी शान पहुंचेगी किवें? अन्नज़रो इला वजह अली इबादा, अली दा चेहरा तकना इबादत है। ए अगर अम्मा आयशा पाक बयान न करन ते साढ़े तक रिवायत पहुंचे किवें कि जनाब शान जनाब हजरत अली दी। एवें बैठ के जनाब घर बैठ के गल्लां कीती जानी, ते जे हसनैन करीमैन दियां शाना, मौला अली दियां शाना नबी पाक दे सहाबा बयान ना करन, साढ़े तक ना पहुंचन, ते जे हजरत सिद्दीक अकबर दे फैसलियां दा एहतराम हजूर दी आल ना करे ते सानू किवें पता चले कि सहाबा दी शान? कुछ बोलो। एडा वड्डा रौला, इतना बड़ा मसला बना दिता भाई तुसीं।
وہ جی فدق والے مسئلے میں یہ ہو گیا وہ ہو گیا. بھائی اسی مناظر نہیں نہ ہی مناظرانہ گفتگو کر دیں, صرف ایک نصیحت کر رہے ہیں تو سمجھان واسطے. ساڑیاں نہیں اپنی کتابیں جا کے پڑھ لو. اسی یہی پڑھیا ہے کہ جو فیصلہ صدیق اکبر نے کیتا جس وقت دور حضرت مولا علی آیا 5.5 سالہ دور حکومت آپ نے فدق دے بارے وہی فیصلہ کیتا جڑا صدیق اکبر نے کیتا. آپ نے فیصلہ وہی برقرار رکھیا. پھر 6 مہینے نہ مولا حسن دا دور مبارک آیا, آپ نے فیصلہ وہی قائم رکھیا جو صدیق اکبر نے کیتا سی. او بھائی جی اگر آپ فرماندے کہ فیصلہ صدیق اکبر دا غلط ہے تو آپ دا دور حکومت سی جی میں چاندے جنابوں میں فیصلہ فرما لیندے. جیڑے فیصلے نو مولا علی نے نہیں بدلیا آج تک کوئی بے وقوف اٹھ کے بدل لوے اے گلاں زیب دیندیاں نہیں. اس واسطے بڑیاں دیاں گلاں بڑیاں جانن. بابا جی فرماندے ہوندے سن یاد رکھنا جڑا انہاں وچ تحقیقی مسئلے چ پی گیا, کوئی سجے چلا گیا کوئی کھبے چلا گیا, جدو پاکاں دی گل آ جائے, جدو انبیاء کرام دی گل آ جائے, جدو صحابہ کرام دی گل آ جائے, جدو اہل بیت اطہار دی گل آ جائے, پھر اس ویلے تحقیقاں نہیں کرینی, اس ویلے سر جھکا کے عقیدہ ہے مالکو جویں جناب اعلیٰ تہاڈا حکم اسی اوویں حاضر. کہ جناب اسی کون ہونے ہیں تہاڈے بارے گلاں کرن والے جنہاں نو مصطفیٰ کریم نے اپنے پہلوے لٹایا, ہور کون گل او ہے نا کہ ملکہ نور جہاں ذاتی طور دوتے فقہ جعفریہ وال اہل تشیع وال اپنا قلبی میلان رکھ دی سی تے انہیں ایران تو ایک بہت بڑا مجتہد بلایا, نال انہوں خط بھی لکھیا کہ بھئی لاہور والے پاسوں آویں کہ اس پاس سے صوفیاء نے زیادہ عالم لوگ نہیں رہندے تے لوگاں نوں مناظرے چ گلاں وچ حراندہ ہویا آویں تاکہ تیرے علم دی دھاک بیٹھ جائے. اس ویلے اس سائیڈ تو آنا شروع ہویا تے لاہور وچ حضرت میاں میر سرکار دی جناب مسجد پاک آ کے انہیں نماز پڑھی. جس وقت نماز انہیں پڑھی تھے ظاہر ہے اللہ والے ہونے آپ نے جناب چہرہ دیکھ کے فرمان لگے ارے بندہ میں نے بڑا عجیب لگ رہا ہے. فرمان لگے اچھا انج کر کتھوں آیا بھائی؟ انہیں کہا حضرت میں آیا ایران تو. فرما کی کرنا آیا؟ کہنا اہل بیت دی محبت سنانا آیا. فرما سنا اہل بیت دی محبت سننی دا سینہ ٹھنڈا ہوئے, گل سنا کوئی اہل بیت دی. انہیں کہا جی مولا حسین نو اللہ نے جنتی جوانہ دا سردار بنایا. فرما دل خوش ہویا, اور گل سنا. کہندے کہ جناب مولا حسین پاک دی اتنی شان ہے کہ جو انہاں دے سجے پاسے کھبے پاسے قدمہ والے پاسے سر اقدس والے پاسے 80 غز تک وڈے تو وڈا گناہگار کلمہ پڑھن والا دفنا دے ہو اللہ انہوں جنت دے دے گا, کیونکہ وہ جنتی جوانہ دے سردار دے نیڑے آگے. آپ نے فرمایا یار سینہ ٹھنڈا ہویا, وہ اور وڈی گل کر نالے اے جڑی گل تو کیتی ہے تو انہوں دلی مندہ بھی ہیں. انہیں کہا حضرت جی کیوں نہیں؟ فرمایا میں نوں لگتا ہے اسی تے من لانگے تو نہیں مننی. میں کہا حضرت جی ساڑھے تو بڑا کون اہل بیت اطہار نو منن والا؟ فرمایا گل دس مولا حسین کریم دی شان اچھی کہ حسین سونے دے نانے دی شان اچھی؟ کہ جی شان دے نانے دی اچھی ہے. فرمان لگے اچھا پھر ایک گل دس کہ نواسے دے تو 80 غز منی بیٹھے ہیں, تو 80 میل بھی آکھ اسی منن نو تیار ہاں. یار نواسے دے 80 غزاں دے فاصلے دے کوئی دفن ہو جائے او تے ہو گیا جنتی, تے نانے دے پہلوے جڑے ابو بکر عمر ستے ہوئے انہاں دے بارے تے رکھ. نعرہ تحقیق, نعرہ تحقیق, نعرہ حیدری. یار ایویں تسی پریشان ہو. فرمایا جے 80 غزاں دے فاصلے والا جنتی ہے تے پہلوے ستا ہویا جنتی کیوں نہیں؟ ساڈے تواڈے وچوں ہر بندہ دعا کردا ہے مالک جنت عطا فرمائی. مشرق تو لے کے مغرب, شمال تو لے کے جنوب تک جن مسلمان دفن ہوئے جنہ تے اللہ تعالیٰ نے کرم فرمانا ہے تے اپنے خاص فضل نال انہاں نوں جنت عطا فرمانی ہے. وہ قبر چوں نکل کے جنت جان گے. کوئی پاکستان چوں نکل کے جنت جائے, کوئی ہندوستان چوں نکل کے جنت جائے, کوئی عرب چوں, کوئی عجم چوں نکل کے جنت جائے. لیکن یاد رکھو حضرت ابو بکر عمر نو اللہ نے شان عطا فرمائی ہے. اوتھے دفن نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. ہر بندہ اپنی قبر چوں نکل کے جنت جائے, کوئی عجم چوں نکل کے, عرب چوں کوئی نکل کے جنت جائے. ابو بکر عمر او نے جڑے جنت چوں نکل کے جنت جان, پہلے ہی جنت چنے تے پھر بھی جنت.
جتھے میرے کریم آقا تشریف فرمان ہے وہ جگہ جنت دے ٹکڑیاں دے وچوں ٹکڑا باغاں وچوں باغ جدوں یا تے کوئی بندہ مننے نا تے جے منی بیٹھا ہے تے پھر اونوں گل کرن دی اجازت ہے. آئیے جی حضرت عمر پاک نے فرمایا کہ جناب انہاں نال مقابلہ نہیں ہو سکدا کیونکہ انہاں دی ماں افضل، انہاں دے باپ بھی افضل، انہاں دے نانا بھی افضل. آئیے جناب تھوڑا جا اور اگے چلیے. حضرت صدیق اکبر پاک ممبر مصطفیٰ تے تشریف فرما حضرت امام حسین کریم تشریف لے کے آئے تھے. آپ نے فرمایا چاچا تھلے اتر آؤ، اے ممبر ساڑھے نانا جاندا ہے. آپ نے غصہ نہیں کیتا، آپ نے اپنی پگڑی اتاری، فرمایا کلا ممبر نہیں، اے ممبر بھی تواڈے نانے دا تے اے ممبر تے بیٹھن والا غلام بھی تواڈے نانے دا. تے نال آپ نے اپنے وال مبارک اس طرح اپنے سر ایک دستو پگڑی لا کے فرمایا ساڈے سراں تے وال بھی اگر عزت دی وجہ ہیں تے اے بھی تے تواڈی وجہ تو ہے. اہل بیت اطہار ساڈے سراں تے وال بھی اگر قائم نے تے اہل بیت دی وجہ تو قائم نے. اے شانہ اگر سانو معلوم ہوئیاں تے صحابہ دی وجہ تو معلوم. بھائی صاحب کفر ماردا کٹدا اتھے تک آ گیا ہے. کفر نہیں دیکھ رہا غزہ دے اندر کہ تو کیڑے فرقے نال تعلق رکھنا ہے. تسی اجے تک انہاں مسئلے وچ پھسے ہوئے ہو، بس کرو، باہر آؤ، اس ایک گل دے اوتے اکٹھے ہوو کہ جناب جیندی نسبت رسول اللہ نال ہو گئی تو حضور دے اصحاب نے، او حضور دی آل ہے، او ساڈے سر دے تاج نے. یارا او ایک مثال دیندے ہوندے نے سید فدا حسین شاہ صاحب کہ تسی چائنا دی تسبیح لے جاؤ تے نبی پاک دیاں جالیاں نو لا کے آ جاؤ تے اونوں زمین تے نہیں گرن دیندے، کہندے ہو ایندی بڑی شان ہے، اے سونے نبی دیاں جالیاں نو لگ کے آئی ہے. چائنا دی تسبیح حضور دی جالیاں نو لگ جائے اون دی شان ہوے تے جڑے حضور دی جالیاں دے وچ آرام کر دے. کمال دی گل کر دیو یارا، بس کر دیو، بس اتنی گل ذہن رکھ لو. میں نوکر آل صحاب دہاں کر ذکر دوہاں دا گلی گلی. سب دی آواز آئے میں نوکر آل صحاب دہاں کر ذکر دوہاں دا گلی گلی. اے نور نے دونوں اکھیاں دے، اے نور نے دونوں اکھیاں دے، میں ہاں سنواں دا گلی گلی. میں نوکر آل صحاب دا کر ذکر دوہاں دا. ہکو راہ بر آل صحاب دا ہے، اے ہک ہن ہک ہن ہک راہ سن. ہکو راہ بر آل صحاب دا ہے، اے ہک ہن ہک ہن ہک راہ سن. جڑا ہک نہ آکھے فتنہ ہے، جڑا ہک نہ آکھے فتنہ ہے، جھگڑے کرواں دا گلی گلی. میں نوکر آل صحاب دا کر ذکر دوہاں دا گلی گلی. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. آئیے جناب اعلیٰ اس قوم جو گل سمجھانی ہے او دل دیاں تختیاں دے ہوتے لکھ لو. ایک گل اے ہے نبی پاک دے صحابہ نبی دی آل ہوئے ساڑھے تک جڑا دین پہنچایا ہے او دین حکومت والا، سیاست والا، اقتدار والا دین پہنچایا ہے. ایک کدی اجازت نہیں دیتی جا سکتی کہ نماز مذہبی لوگ پڑھ دے رہے تے اقتدار دے ہوتے بیٹھ کے جناب فاسق تے فاجر تے شرابی تے بدکار تے کمینے غیر شریف بل بنا دے رہن جناب آلہ تے ایسا نظام بنا دے رہن کہ کچھ لوگانوں بجلی دے بل بھی معاف، گیس بھی معاف، پانی بھی معاف، گڈیاں بھی معاف تے غریب دا بچہ تازی روزی کرن والا جناب آلہ مہنگے بجلی دے بل بھردا رہے. اے سارے قانون بناون والے بدماش اقتدار تے بیٹھے رہن تے حسینیت دے دعوے کرن والا بس سبیلاں پی کے تے کھا کے تے بنا کے، نیازاں پی کے تے کھا کے تے بنا کے جناب سبک دوش ہو کے بیٹھ جائے. برداشت نہیں ہو سکدا.
حسینیت دا یہی مزاج قیامت تک یہی مزاج رہنا ہے جتنا مرضی ظالم ہو اقتدار تے آ جائے اون دے مد مقابل سب تو وڈی دیوار حسینی ہون گے تے آکھن گے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی مسجد گواہ ہو جائے یہ دل بھی حسین سبحان اللہ الحمد کے اپنا تو ایمان بھی حسین جناب اعلیٰ توجہ فرماؤ حسین دی گل ہو رہی ہے جنہوں میرے نبی نے فرمایا حسین منی وانا من الحسین اندہ ایک ترجمہ حسین میرے ویچوں میں حسین ویچوں ایک ترجمہ بابا جی کر دے ہوندے سن فرمائے اندہ مطلب حسین میرا تے میں حسین دا جو حضور دا بڑھنا چاہندے ہیں انہوں حسین دا بڑھنا پڑھنا حسین کریم نو کانڈ کر کے کوئی حضور دا بڑھے ہو نہیں سکتے میرے کریم آقا حسین آپ نے جد یزید نے آپ تو بیعت منگی اور گورنر مدینہ نے آپ نے طلب کیتا آپ نے تاریخی جملہ بولیا مثلی لا یبایو مثلہو میرے جیسا بندہ یزید جیسے دی بیعت نہیں کر سکتا یہ بھی کہہ سکتے سن میں بیعت نہیں کردا قیامت تک دے مسلمان نو دست دیتا فرما مزاج دو ہی رہنے نے یا یزیدی یا حسینی حسینی مزاج والا بندہ یزیدی مزاج والے بندے نو ووٹ سپورٹ نہیں دے سکدا اچھی بولو آج کہندے نے اسی حسینی بھی رہیے ووٹ یزیدی نظام نو دئیے ووٹ سودی نظام نو دئیے ووٹ بے حیائی پھیلان والے نو دئیے ووٹ اسرائیل نو تسلیم کرن دیاں گلاں کرن والے نو دئیے ووٹ جناب ادھر دھیاں کٹ دیاں مردیاں پئیاں ہون تے ایتھے جہاد دا اعلان کرن دی بجائے میچ دے اعلان کرن والے نو ووٹ دئیے لیکن حسینی کہلائیے حسینیت وچ فرق نہ آوے اے مزاج حسینیاں دے ہو سکدے حسینی دا مزاج یہی ہے کہ جتنا مرضی کٹھن دور ہو خون حسین کی قسم یہی ہے عرض کربلا خون حسین کی قسم یہی ہے عرض کربلا لاکھوں یزید ہیں یہاں کلمہ حق اٹھا کے دیکھ لاکھوں یزید ہیں یہاں کلمہ حق اٹھا کے دیکھ مولا حسین لجپال آپ جناب اعلیٰ یزید دی بیعت دا انکار کر کے جدوں نکلن لگے تے مروان نے آواز دیتی پکڑ لو حسین نو اس واسطے کہ حسین ہون نکل گئے تے دوبارہ قابو نہیں آنے آپ نے ہمیں تلوار کڈی فرما کسے دی جرت ہے جو علی دے پتر دا راہ روکے کچھ بولو علی دے پتر دا راہ روکنا کسے دے وس دی گل ہے ایک کہہ کے آپ باہر نکلے سپاہی ڈر کے پیچھے ہو گئے حیرت دی بات ہے کلا بندہ دارالعمارت جو باہر آیا کسی دی جرت نہیں جڑا کہ آپ دا راہ روکے آپ آئے اپنے گھوڑے تے سوار ہوئے ترجمہ کیتا پیر نصیر الدین نصیر بابا فرماندہ ہے کل کا جمال جذب کے چہرے سے ہے کل کا جمال جذب کے چہرے سے ہے گھوڑے پہ ہے حسین نظارہ